سعودی امام کے پیچھے نماز ہوتی ہے یا کہ نہیں ہوتی؟ لوگ کہتے ہیں کہ اگر وہ اچھے نہ ہوتے تو خدا ان کو اپنے گھر میں کیوں امام بناتا؟ 360 بت اتنے رہنے میں پہلو بھی گل کر گیا، وہ چنگے سن، رب انہوں نے بٹھائی رکھے۔ اللہ دے بندے ہو، ابو جہل ہوراں دا قبضہ رہا کعبے دے اوتے، کی آکھو گے چنگے سن؟ کعبے دے اوتے قبضہ، کعبے دے اوتے قبضہ یا کسی ولی دے دربار تے قبضہ کسی دے حق ہون دی دلیل نہیں، حق ہون دی دلیل نبی دی شریعت۔ او ویکھو ایمان نال دسو، ہن میں تہاڈے نال ایک گل پیا کرنا، ا مدینے دی مسجد نہیں، حضور پاک سرکار دی مسجد نبوی، اس دے امام نے اج تو تقریباً 3 تے 2 5 6 سال پہلوں کی گل ہے غالباً، انہیں ایک حدیث پاک پڑھی ممبر تے، اخرج الیہودا والنصارى من جزیرۃ العرب، یہود نصارہ کو عرب کے جزیرے سے نکال دو۔ سعودی حکمرانوں نے اس آخیا بھی تسا امریکہ یہود نصارہ کیوں بلائے کھڑے جے؟ نبی فرمایا کڈو عرب وچوں۔ اسے حدیث پڑھن دے جرم وچ 2 سال اندر تو پڑھ نماز، پھر جدو باہر کیویں آیا ہے اس آخیا ہوں اگوں تو ایک نہیں پڑھا گا۔ میں تے یہ سمجھنا جو انج دے خنویر تے بغیرتاں دے پیچھے نماز نہیں۔ ظالما جے تو حسین پاک تو سبق سیکھیا تے تو آندا اوے کمینیو تساں مینوں آندے جے ایک حدیث نہ پڑھ، میں 1000 پڑھاں گا، میرا سارا کنبا کو چھڈو۔ اسے مدینے وچوں حسین سب کچھ کو آ چھڈیا، میں کیوں نہ کو؟